قرآن میں پڑھنا سبحان اللہ تسی آکھو تاکہ اللہ ذوالجلال ساڈے تے اپنی رحمتاں تے کرم نوازیاں دا نزول فرما چھڑے اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرة وأجرا عظيما رب العالمین نے عام مومن مرد اللہ نے عام مومنہ عورتاں دا تذکرہ فرمایا انہاں دیاں خصوصیتاں بیان فرمایا میں قربان جاواں انہاں عظیم عورتاں وچوں انہاں خواتین اسلام دے وچوں آج میرا دل کردا ہے میں حضور دیاں بیٹیاں دا تذکرہ کرائے میں پاک پیغمبر دی بنات دا تذکرہ کرائے آئیے سرا نوٹ فرمانا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دی سب نالوں بڑی بیٹی حضرت سیدہ مانجی زینب رضی اللہ تعالی عنہ کون سیدہ زینب نے میں قربان جامر میرے پاک پیغمبر علیہ السلام دے اعلان نبوت کرن تو آپ دے اعلان نبوت فرمان دے 10 سال پہلا سیدہ زینب پیدا ہوئی نے جدو سیدہ زینب نے جوانی چ قدم رکھے نا میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی دا نکاح حضرت ابو العاص نہ کر دیتا ہے اور ابو العاص کون کہ جیڑے پہلا تے کفر دے اندر سن لیکن جنگ بدر دے بعد انہاں اسلام قبول کر لیا رضی اللہ تعالی عنہ دی ڈگری پاگن مرضیاں میرے مولا دیا میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی دا نکاح ابو العاص نہ کر دیتا ہے تے سن 2 ہجری دے اندر جدو مارکہ بدر رونما ہویا ہے تے ایتے مارکہ بدر دے اندر میرے آقا علیہ السلام نے کوئی تقریباً کافران دے 70 جہنم رسید ہو گئے تے انہاں دے 70 نو قیدی بنا لیا گیا تے انہاں قیدیاں دے اندر ابو العاص بھی قیدی بن کے آ گیا کون ابو العاص میرے نبی دا جوائی ابو العاص کون ابو العاص سیدہ زینب دے شوہر ابو العاص نے ایوی قیدی بن کے میرے آقا علیہ السلام دی خدمت دے اندر پیش کیتا گیا اے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نے میرے نبی نے عام اعلان فرما دیتا ہے اوے اپنے قیدیاں دا فدیہ لئی آؤ تے انہاں قیدیاں نو چھڑا کہ واپس لے جاؤ لوگ آ رہے ہیں اپنے قیدیاں دا فدیہ دے کے انہاں قیدیاں نو آزاد کروا کے لے جا رہے ہیں تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ حضرت زینب دے شوہر
جناب ابو العاص میرے نبی دی قید دے اندر نے تے سیدہ زینب نے اپنے دیور نو بلایا کہن لگیاں میرے کل ہور تے شے کوئی نہیں کوئی میرے کل پیسہ تیلا تے کوئی نہیں کہ جیڑا میں بطور فدیہ بھیج دیا تے میرے ابو جی میرے خاوند نو آزاد کر دے ایدنا سیدہ زینب نے انج اپنے گلے دا ہار اتارے آئے تے فرما دیا نے آ میرا ہار ہی لے جاؤ تے جا کے میرے ابو جی نو آکھیا دے ابو جی تواڈی بیٹی کول پیسے کوئی نہیں اے ہار رکھ لو تے میرے خامد نو تسی آزاد کر دیو میرے خامد نو آزاد فرما دیو تے کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام کو سیدہ زینب دا ہار جدوں پہنچے آنا سونے تواڈی بیٹی زینب نے اپنے گلے دا ہار اتار کے پیچھے آئے آندیاں نے ہار تسی رکھ لو تے میرے خامد نو آزاد کر دیو تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے اندنا میرے آقا اینجا ہار نو کھول کے ویندے نے میرے آقا کدے ہار ایدر کر کے ویندے نے کدے سامنے کر کے ویندے نے کدے ایدر کر کے ہار تک دے نے تے میرے آقا چھم چھم رون لگ پیندے نے اور ماں پہ ہو جان دے ہو نا بیٹیاں دکھی ہو بیٹیاں دیاں پریشانیاں ماں پہ آنو غم زدہ کر دیں دیاں نے میرے آقا روئی جا رہے نے فرماندے نے صحابیوں جیڑا ہار میری بیٹی زینب نے کلے آئے اے ہار تے میری بیوی خدیجہ دا ہار ہے ہار ویکھیا میرے پیغمبر نو سیدہ خدیجہ یاد آ گئی ہے ہار نبی نے ویکھیا تے بیوی خدیجہ دیاں وفاواں یاد آ گئیاں نے میرے آقا علیہ السلام فرماندے نے صحابیو اے ہار میری بیوی خدیجہ نے نکاح دے موقع تے اپنے گلے چو اتار کے اپنی بیٹی زینب دے گلے پایا سی اگر تسی مینوں اجازت ہو نا میں اپنی بیٹی دا ہار بھی واپس کر دیا میں اے دے خامد نو بھی آزاد کر دیا صحابہ بھی رو رہے نے اکھاں صحابہ دیاں بھی ڈول رہیاں نے عرض کر دینے سونیاں اگر زینب بیٹی تو اڈی ہے تے محبوب سونیاں آخر زینب پہن تے ساڑی لگ دیئے آقا جی میں تسی پسند کر دے ہو ان دی کر گزرونا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی زینب دا ہار بھی واپس کر دیتا ہے فرمایا اے دی ماں دی نشانی ہے اے دا ہار بھی واپس کر دیو تے میرے پاک پیغمبر علیہ السلام نے سیدہ زینب دے شوہر جناب ابو العاص نو بھی آزاد کر دیتا ہے تے نال میرے آقا فرما دینے ابو العاص ایک گال ہے وے واپس ٹور جا میں تینوں آزاد کرنا پر جدو مکے جائیں گا تے ذرا میری بیٹی زینب نو میرے تک پہنچا دے آدھے ابو العاص اے مدینے مکے چلا گیا کہ واقعہ تانی پھر اینے وعدہ وفا کیتا ہے ابو العاص نے جان دیا سیدہ زینب نو اپنے چھوٹے بھائی کنانا دے نال کنانا بربی دے نال اپنے بھائی نال سیدہ زینب نو انہوں مدینے دے رائے پا دیتا ہے اللہ اللہ مرضیاں میرے مولا دیاں سیدہ زینب
سواری تے بیٹھیاں تے آ رہیاں، ایک دشمن نے انج نظرہ ماریاں، حبار بن اسود دا نام، کہن لگا ویکھو نا آمنہ دلال علیہ السلام دی بیٹی جا رہی ہے، ساڑھے دشمن دی بیٹی ہے، حالاں بیٹیاں تے سارے آندیاں سانجیاں ہوندیاں نے، لاہور والے ہوئے عزتاں سارے آندیاں سانجیاں ہوندیاں نے، کہن لگا ویکھو محمد دی بیٹی جا رہی ہے صلی اللہ علیہ وسلم، انہوں زندہ سلامت نہیں جانا چاہیے دا، حبار بن اسود دوڑے آئے، انہیں دوڑ کے انج سیدہ زینب تے نیزے دا وار کیتا ہے، تے سیدہ زینب پیٹ اندر بچہ موجود ہے، پیڑ تے نیزہ لگ دے تے پیڑ زخمی ہو گیا، پیڑ دا بچہ ضائع ہو گیا، تے سیدہ زینب نے انج اپنے گلے دا اپنے سر دا دوپٹہ اتاریا، انج اپنے پیڑ تے بن لیا، کٹ کے گنڈ مار لئیے، تے زخمی حالت دے اندر میرے آقا علیہ السلام دے کول چلیاں گئیاں، انج دوروں میرے پیغمبر نے تکیا نا، آپ نے ویکھیا سیدہ زینب آ رہیاں نے، یار جان دے ہو نا بیٹیاں دے مرجائے چہریاں تو ہی ماپیاں نو اندازہ ہو جاندہ ہے، بیٹی دا چہرہ ویکھے ماپے سمجھ آندے نے کہ بیٹی دکھی نظر آ رہی ہے، میرے آقا علیہ السلام فرماندے نے زینب بیٹی خریت ہے وے، ابو جی حبار بن اسود نے نیزہ مارے ہے تو آڑی بیٹی نو زخمی کر دیتا ہے، کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی زینب انہا زخمان دے اندری تھوڑا دیر تھوڑا وقت ہی زندہ رہی ہیں، تے بالآخر مالک حقیقی نو جا مل دیان، انہا للہ و انہا الیہ راجعون، ابو العاص بھی فتح مکہ دے بعد انہا دے شوہر بھی مسلمان ہو گئے، اللہ اللہ سن 8 ہجری دے اندر سیدہ زینب دنیا دا سفر مکا گئی ہے، حضرت بی بی ام ایمن، حضرت بی بی سودا، حضرت بی بی ام سلمہ، انہا عورتاں نے مل کے سیدہ زینب نو غسل دیتا ہے، تے جدو غسل دیتا گیا نا انہا نو کفن پہنانا، تے میرے پیغمبر علیہ السلام اکھاں ڈول رہیاں نے، آپ نے اند اپنی چادر میرے نبی نے اپنے کندیاں تو اتاری ہے، فرمایا میری چادر لے لو تے میری بیٹی دے کفن وچ شامل کر دے آدھے، سیدہ زینب نو غسل دیتا گیا، انہاں نو کفن پہنایا گیا، میرے پاک پیغمبر علیہ السلام نے سیدہ زینب دا جنازہ بڑھایا، اللہ دے پاک نبی جنازے تو فارغ ہوئے نا، میرے آقا بیٹی دی قبر وچ آپ نیچے اترے نے، اند پیغمبر نے ہاتھ پھیلائے نے، فرمایا لے آؤ نا زینب دا جسم میرے حوالے کرو، سیدہ بیٹی زینب نو اپنے ہتھاں تے اٹھا کے میرے نبی نے قبر دی لحد اندر اتاریا، تے نال میرے آقا روئی جا رہے نے، آپ فرمان دینے صحابیو اے میری بیٹی بڑی دکھی فوت ہوئی ہے، اس میری بیٹی نو بڑا ستایا گیا، انو دکھ دیتے گیا نے، کادے واسطے ایدہ جرم آکے اے محمد دی بیٹی ہے صلی اللہ علیہ وسلم، سن 8 ہجری اندر سیدہ زینب دنیا دا سفر مکا گئیاں، اور ذرا آگے جا کے نا
سن 13 ہجری دے اندر جناب ابو العاص بھی فوت ہو گیا. سیدہ زینب سن 8 ہجری اندر فوت ہوئیاں. انہاں دے خامد جناب ابو العاص سن 13 ہجری دے اندر اے بھی دنیا دا سفر مکا گئے. انا للہ و انا الیہ راجعون. تے اللہ ذوالجلال دا قرآن آمینہ دے لال دے نازل ہو رہے آئے. اللہ فرمان دے نہیں آئے ایہا النبی کل ازواج کا و بنات کا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ایعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم. آپ دیاں بیٹیاں دا تذکرہ اللہ ذوالجلال والی کرا اپنے قرآن دے اندر بیان فرما رہے ہیں. میں قربان جاواں پروانے ہو قرآن دے ہو. اے سیدہ حضرت زینب نے رضی اللہ تعالی عنہ